واسطے خدا نال ہوے. بسم اللہ زندگی دراز, بسم اللہ کر پوری توجہ نہیں, مہربانی جناب زندگی دراز ہو. بسم اللہ چاچا, کدی رزق روٹی دی کمی نہیں آندی اگر گال دستے خدا نال ہوے. زوارا کے مشکل پلٹ دیے واپس تعلق جی مشکل کشاہ نال ہوے. یا اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. بلند آواز نال صلوات, حل عطا الانسان ہن من الدہر لم یکن شیء مذکورا. صلوات مقدو ہمیں کب ہے تیرے وسے خدا تعالیٰ بھلا کرے بھائی, میں تک تھک بیٹھے سو لیکن کیا بات ہے تو سنن دی. بسم اللہ چاچا مہربانی شاہ جی, بسم اللہ. بسم اللہ جی مہربانی کر لیا راضی ہوئے بابا ہی ناتاں دی خیر ہوئے مہربانی. کہ خداوند تو ہے لو کلمے کا, سبحان اللہ.
راجو ماشاءاللہ سردار مہربان میرا تا گھارے بستی محمد علی شاہ میں محرم ہی پڑھے تے تواڈے تو دعائیں پینین تے ماشاءاللہ بڑا اثر ہے تواڈی دعا وچ اللہ مولا تو کو آباد و شاد رکھے تواڈے آستانے تا قیامت تک وزے آباد و شاد رہن میرے تو بعد میرے واجب الاحترام شخصیات تشریف فرمائیں انہاں دی موجودگی چند منٹاں وچ میں مکمل ڈیوٹی دیونا چاہنا 14 ماہ رمضان جنگ امیر مختار ہے بسم اللہ اس حوالے نال میرا دل چاہندا ہے سرکار امیر مختار دی شان دا قصیدہ سناں اے سر میرا سایاں دا سر بکواس تو نہ کر حیدری بسم اللہ چاچا زندگی دراز بھائی بسم اللہ کرنا جوانی ہوئے تو آباد و شاد رہو زندگی دراز ہوئے سر میرا سایاں دا سر بکواس تو نہ کر کیا بات ہے وطن والے دی بھائی بکواس تو نہ کر سر میرا سایاں دا سر سایاندہ سر سر میرا کیا بات ہے مہربانی اس میں شادی مہربان سر میرا سایاندہ سر بکواس تو نہ کر بابا جان کوفے دا دربار ہے حاکم بدکار ہے بڑا عیار ہے بڑا مکار ہے جس تے بے شمار ہے بسم اللہ جواب شاہ بسم اللہ کرم بابا جی ابن زیاد تخت کرسی دے نشے چاہ کے اندر شیعہ مگن وطن آلے نال سپاہی بیٹھا چاچا سپاہی آدھے مگ نہیں گئے تیری بربادی تے ڈھک گئے بسم اللہ کرم جی ابن زیاد آدھے کیویں بابا جان سپاہی آدھے تو آدھے شیعہ مگن لیکن تیری سنٹر جہل وچ علی دا حبدار ہے بڑا ہی پرستار ہے جس دا نام مختار ہے وطن آلے آؤں اے سپیہ دے ابن زیاد تیری قید نبھیندے نبھیندے بھامے جو ہڈیاں بچ گئی ہیں لیکن یاد رکھ جدا محبت علی بھلا ہوئے زندگی دراز ہوئے محبت علی دے وچ مچل دے مرین دے نارے اٹ اٹ جو جواب آدھے آپ وی جیویں تے جیونی سردارے بسم اللہ کرا بسم اللہ بابا مہربانی مرشد مہربانی ہن ابن زیاد بولیے آدھے ونجو مختار کو ہنے میرے دربار وچ گھنو وطن والے سپاہی آئے بھائی جان زمین دوز قید خانے چ جناب مختار کبیر گھن آئے ایک سوال ہے چاچا مدت دے قیدی کدن ٹر سکدا ظالم ظلم کیتا تا ہویا کیا ہے ظلم جلا سے جب خاک پہ ڈھل جاتا تھا فوراً ہی نا دلی کہہ کر سنبھل جاتا تھا وطن آ لیا ہوں جناب مختار ابن زیاد دے سامنے آیا ہے رخ ماتاب تو جھٹکے نال والا ٹین مختار ابن زیاد دے پاسے رہ کے فرمیندن کمینہ کیوں شڑی آئی چاچا سہی ابن زیاد نہیں بولیا نال خوشامدی سپاہی کھڑا سپاہی دے مختار اے امیر ہی کو سلام کر سچ وانی از مولا اے امیر ہی کو سلام کر جناب مختار جھنک دے کے فرمیندن کمینہ بکواس بند کر جڑا میرا امیر محمد دی رہن علی دی این بطول دا چین جس دا نام حسین بسم اللہ غازی رنگلا میں بھائی آواز شاد رہو میں بسم اللہ کرا بابا جی ہن ابن زیاد بولی ہے آدھے مختار تیری زبان بڑی لمبی ہے میں تیرا سر قلم کرا دے سا اس حق میں مار چھوڑے سا جناب مختار مسکراون لگ پین ابن زیاد دے مختار تو جو مسکران دے میں بادشاہ میرا دربارے کیا میں تیرا سر قلم نہ کر سکدا وطن آ لیاو تو جناب مختار اس کمینے دے پاسے دے کے فرمیندن میرا سر قلم تو کیویں کرے سے سر میرا سایاں دا بکواس تو نہ کر دعا کرنی نیاز مولا پوری توجہ دے نال سر میرا سایہ مشرا مائی کو فضائل دا پڑھنے بس بکواس تو نہ کر
میں کو تو نہیں مار سکدا میں کو تو نہیں مار سکدا بے وارسا نہیں سر سر بسم اللہ کرن جی میری حیثیت تو سونا سنیا حیدری ایکو شیر فضائل دا بابا جی مہربان محبت سارے کریں تے نعرہ تو سن لوائے ٹائم جو ایڈا اوکھا ہے مالک راضی ہوئے ابن زیادہ دے مختار میں قتل کر چھوڑے سا جناب مختار آ دن بکواس بند کر جڑے تخت تو بیٹھے میرے مولا دا فرمانے میں اسے تخت باسا 383,000 383 دشمن مرے سا جناب مختار آ دن میں مارا ہک نہیں موت پہلے بھلا ہوئے بھائی زندگی ادرات بسم اللہ کرنا بابا ہونی اپنے ذات بولیے ادے مختار میں تینو قتل کریں نا تو ساڈا اپنے وارسا نو ساڈا اپنے وارسا نو گل یا سنا نہ لیے ساڈا اپنے وارسا نو جڑا اس کمی نے بار بار آکھیا ساڈا اپنے وارسا نو ساڈا اپنے وارسا نو وطن آ لیاؤ جناب مختار مسکرا پین ابن زیاد دے پاسے دیکھ کے فرمایا او کملا او پاگلا ساڈے مریندا او کے جڑا نہ کول ہووے مہربانی شاہ جی بسم اللہ کرا بچڑے جی میں تو نوکر ہاں بابا میں بسم اللہ کرا جوانی ہو بسم اللہ کرا وال سنا بھائی سجے مرے دے کو جیلا نکل ہے سجے مرے دے کو جیلا نکل ہے کی بیدار ابا دا جیندے سر تے سی کھڑو دینا مختار دا کرن خیا مالک راضی ہوئے بسم اللہ مگیا میرا فضائل میرے بزرگ میرے بادی نے میرے بھائی مولا دی عظیم مدہ خانی چھوڑ دیتا میں سارا واقعہ بتانا لے آؤں ابن زیاد ارادہ کیتا میں مختار کو قتل کرا یا دروازے تو آواز آئی خبردار مرشد زادہ مولم قصیر رکا پیش کیتا تہاڈے بچے بھی جان دے نا سبق سنے نے ابن زیاد رکا پڑھ کے باندھا باندھا مرچی تے بہ گیا سپاہیاں نوں آدھا سختی نال آڈر آ گئے مختار دے زنجیر لہاؤ بابا اختر شاہ جی اے ممبر تے میرا ہاتھ تے وطن آلیو جڑا مختار دے لتھے زنجیر تڑے بچڑے جی دھیان دے پردے ہوں بابا جان تڑ پیم جناب مختار ابن زیاد دی گربانی چ پکڑے اس زمین تے لٹائے اس ول رونے مختار تیرو رو کے فرمے دن بدلے خون شہیدہ بدلے خون شہیدہ کہ اسی تخت پہ لیں گے مختار دے بی بی کی اسیری کہ یہاں اکدے کھولیں گے دیاں دے پردے ہونے بسم اللہ بابا چاچا سہیں مرشد زادہ چاچا جی دشمن دا دربار آئی سپاہیاں جناب مختار نو پکڑ کے دے ہن مجبور ہو گئے جناب مختار ابن زیاد دے پاسے ریٹس ذکر دی قسم رونے جناب مختار تے فرمے دے کمینا ہن تا تو بچ گئے لیکن یاد رکھ پوچھ سات ماری گل سا معصوم دے دور ہن سینا پیارا نہ کرے گل سا معصوم دے دور تے غازی کو مرا یا زینب کو ترولا میں نوکر ہوں بابا نوکر ہوں بسم اللہ مرشد نوکر ہوں جی شاہ جی نوکر ہوں اچھا بسم اللہ جی بسم اللہ نوکر ہوں جی بسم اللہ میں نوکر ہوں آواز آئی کچھ ساتھ مرے آرہے گل چھم چھم دے دے کچھ ساتھ مرے چھو مچھو میں دے دے تے گھر کو مرا یا زینب
کبوتر رلا گاج کبوتر آیا زینب کبوتر رلا آیا چلو خیمے تا جلائتا ہے پر بر کے کیوں لٹا ہے رومن رومن آلتا یا گا لئی بسم اللہ چاچا ناو کرا جی شاہ جی ناو کرا میں بسم اللہ کرا ناو کرا معافی مانگ کے آخری وائن وطن آلیاں گزر گئے زمانے گزر گیا روتی مرشد آلہ جناب مختار ہن قیدی نہیں تاجدار ہے تے صرف مختار نہیں امیر مختار ہے رون دے کیوں ودے ہیں وطن آلیاں بھاوے جو امیر مختار ہے پر رون نال وپار ہے مرشد آلہ ذکر دی قسم ہے جناب مختار تخت نہ باویا مٹی تے آباویا پھوڑی بچھاویا عزدار آمینا رویا مختار آکھیا مومنو منو پرچاو میرا بڑا نقصان ہویا ہے تی عزدار پرچاوینا تی تازیتی چے جملہ آکھینا آکھینا مختار مار تلیا نے تونی خیمے نہ جلاوینا لکھے مین کریا جناب مختار روندے روندے بے ہوش ہو ونیا نوکر تلیا ملینا ہون جنا ہوش آویا مومن ڈر کول چپ کر کے بہ ونجے نا کوئی وین نہ کرے نا متا مختار مر نہ ونجے ذکر دی قسم ہے جناب مختار خود منہ تے ماتم کرے آ مومنا دے پاسے دیکھے آکھیا مومنو انصاف نال لساو اکبر تے برچی کو جوڑا مومنا تے سوال کرے آ جناب مختار تے ماتم کر کے آکھیا مومنو منو لساو کیا اے وی سچے بابا اختر شاہ جی مومن آخ کیڑی گل مختار رویا جناب مختار تے رو کے وین کر کے آکھیا سنی اے حسن دا قاسم زندہ ہے تے گھول بھج گئے ہیں سنی اے حسن دا قاسم اللہ واسطے زندہ ہے تے گھول بھج گئے زینب دی مک نسل گئی اکبر کو نیز لگ گئے زینب دی مک نسل گئی اکبر کو نیز لگ گئے چلو منیا او جوانی اصغر دا کیڑا جرمائی ہے